ایتھے سست مول تے گل نہیں بننی ایک بار محبت نہ بولو سبحان اللہ سبحان اللہ کہ جے تو کسے دے نال سی عملی ہے یار نہیں یار نہیں تے یار کیا یار نہیں کہنا لے تسی اپنا سبحان اللہ اے ہن ہے اپنے جڑے بچے نے دودھ لا چھڑے نے فیڈر تے سکا دودھ دا ڈبا تے فیڈر بچاں دودھ دے سکے وجہ کی سی یار وچ چھٹی بیٹھے ہیں بہت سے اگر یاد نہیں کرو اے ہن برکت آ سکدی دودھ دے اندر اگے وڈیاں بیبی ہوندیاں وڈا چرما لے کے کوے وچ بیٹھ جانا کہ ابھی کہ سارے نو بیٹھا چھا ہن جناب آپ ہی ڈبے والا ہے ہم نے بھاوے تاں مچ گیا ہن کھڑیاں ہن پھر بنتے ہی نہیں آنی اس واسطے بچاں نے تھوڑا جی اپنی گل بات ہوے بہت سے اعظم دست کی پیرانے پیر دے حوالے دے نال تے پھر میں تربیت افضل حیدری صاحب دے حوالے پیک کراں انہاں دا بڑا جی امتحان لیا تے امتحان جو پورے اترے کھلوتے کھلوتے تسی تھوڑا جی پورا اترو تے میری محبت نوں بولو سبحان اللہ یار میں تے ہر پاسے پیر پیر ہوندی ہے پیر پیر ہوندی ہے کسے دا مقابلہ کی تیرے نال سنیاں تار تار ہوندی ہے تے کھیر کھیر بول میں تو سب بولنا تے پھر گل بنی کھیر میں کھیر ایک شے نہیں بچدی کیوں جی میں گل نہیں بچدی کھیر کھیر ہوندی ہے اعتماد لگ جاندا ہے تے دودھ لگ جاندا ہے اینا سوچاں وچ کم سدھ لگ جاندا ہے ਕਿਸ਼ਮਿਸ਼ ਚਿੜੀਆਂ ਨਾਲ ਸਜਾਈ ਖੀਰ ਚੱਕੀ ਤਿਆਰ ਕੀਤੀ ਮੁਲਕਰ ਦੇ ਸਿਰ ਚਾਹੀ ਬਦਲੀ ਦੀ ਕਿਵੇਂ ਯਹੂਦੀ ਤਾਈ ਈਸਾਈ ਇਹਨੂੰ ਵਿੱਚੋਂ ਕੱਢੀਏ ਭਾਈ ਐਸਾ ਕੋਈ ਸਲਾਮ
اتنا بڑا کریم ہے اتنا بڑا لجپال ہے او کدی نہیں ویندا کوٹھیاں نو او کدی نہیں ویندا میں ویندا محلات نو او جے کرن کرن تے آوے تے جناب ایوب انصاری دی کلی نو رنگ لا چھڑدا ہے جو کرن کرن تے آوے تے پھر کعبہ تھلے رہ جاندا ہے تے بلال اوتے آ جاندا ہے کوٹے چھڑ سے تے سبحان اللہ وقت کافی ہو گئے وقت خوش خوش کاٹنے کا مشورہ دیتے ہوئے رو پڑا ہوا آپ مجھ کو حوصلہ دیتے ہوئے درود سکین نہ پڑھو جن خاطر سی رات اس پہر دے وچ اور چونکہ 30 رمضان ہو چکی ہے اللہ قرآن چ ارشاد فرماندا ہے کہ مینوں تاک راتاں دے وچ تلاش کرو اور تاک راتاں رمضان شریف دا آخری عشرے چ تلاش کرو ان متعلق باہا فراہمی نہ سرکار دوارا سو اپنے وقت تے ناز کرو وقت جتنا بھی گزرا ہے یا ذکر خدا وچ گزرا ہے یا ذکر مصطفیٰ وچ گزرا ہے سبحان اللہ جیڑا بندہ جتھے بیٹھا ہے اوندا اگر ایمان اس یقین کامل تک پہنچ چکی ہے کہ تاجدار مدینہ میں نشوند پہنے او بندہ اپنی زبان کو حرکت دے اور درود گل کی اونچی آواز میں پڑھو صلی اللہ علیہ یا وسلم عليك يا حبيب الله سرکار مدینہ فرماندے نے جڑا بندہ میں محمد دی ذات تے درود پڑھتا رہندا ہے ان دے منہ چوں نکلن والی کوئی بھی دعا رد نہیں ہوندی دعاواں اپنے سامنے رکھو جوڑیاں پھیلا کے بو اور درود پڑھو سونے دی ذات تے صلی اللہ علیہ یا ہاتھ بلند کر کے آکھو یا رسول وسلم عليك يا حبيب الله سبحان الله چونکہ گل مدینہ دی اللہ پر دراز فرما لے کائنات وچ جن دی بھی جوڑی وچ خیرات پئی ہے نا تاجدار مدینہ دی جتی دا صدقہ پئی ہے جنے سمجھ گئے واکو سبحان اللہ سبحان اللہ بابا جی ایتھے بزرگ تشریف فرمانے میں ماں جی دی گل وچ مالا دیکھی ہے بزرگان تشریف فرمانے انہاں دے گلاں دے وچ مالا ہے یہ ذکر کرنے سے مقدروں کو طول ملتے ہیں نبی کا نام آئے تو منبر پہ پھول ملتے ہیں پھول ہوندے انہاں دے حصے جڑے سرکار مدینہ نال وابستہ ہو جاندا کیونکہ گل مدینے دی ہے تے میں مدینے دی گل کرن لگا جڑا مدینہ جانا چاہندا ذرا اونچی آکھے سبحان اللہ سبحان اللہ بھائیوں تو سبھی کہہ سکتے ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ امیراں نوں مان ہے دولت دا تے غریباں دا مان مدینہ سبحان اللہ جنوں مدینے تے مانے آکھے سبحان اللہ سبحان اللہ جنو مدینے والے تے مان ہے دوویں ہاتھ اچ کر کے آکھے سبحان اللہ سلامت ہو امیراں نوں مان ہے دولت دا تے غریب دا مان مدینہ اے مدینے تو سب کچھ بنیا مدینہ تو سب کچھ بنیا ہے جانا دی جان مدینہ یا رسول اللہ ادرک نہیں یا رسول اللہ Oh!
انہیں خبر ہے کہیں سے پڑھو درود پر سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے انہیں خبر کہیں سے پڑھو درود پر کہ تمام دہر کا نقشہ حضور جانتے ہیں مدینے کیوں جا رہے ہیں بابا جی اسی زمانے میں دوستے پہ اسی جلے نہیں اسی ڈھائی تر لاکھ دی مجھ بھی لے کے چھڑ سکتے ہیں لیکن چونکہ سرکاری مدینہ دی بارگاہ جانا میں سرکار دی ایک حدیث پڑھی ہے بھائی جان میرے سائیں فرمایا جس بندے میری قبر نو ویکھیا اس انج ہی ہویا ہے جویں مینوں محمد نو ویکھ لیا جناب آدم چلا کے جناب عیسیٰ تک زین بھائی اگلے سال تک میرا جملہ یاد نہ رہے میں سرکار مدینہ دے بوئے تو خیرات پینی نہیں دیر دا میں ذمہ دار نہیں میں سارے دکھاڑے آ کے سی لیکن گل ایڈی وڈی کرن لگا جیں دے سینے تے مدینہ دھڑکدا ہے او بندہ مچل کے سوال لاکھ سی 124,000 نبی نے علیہ السلام تواڈا تے میرا نبی ہے صلی اللہ علیہ والہ وسلم جنوں نبی دی عظمت سن کے سرور آیا میرے ہاتھ سبحان اللہ دوال مرچ میں قسم خدا دی میرا مان تران محمد سبحان اللہ میرے درد غمان دا دارو سونا میری جان دی جان محمد عقیدہ پیش کرنے لگا کہ میرا دادا سردار کا خنتے نرمر سنا سردار نبی نو سردار مندا کے سبحان اللہ سردار کا خنتے نرمر سنا ساڈا دین ایمان محمد سبحان اللہ پیر میر علی شاہ رحمتہ اللہ علیہ گل مکا چھڈی نوجوان چوک بھی کر جاون تے بزرگ میرے واسطے دعا کر سن چٹیاں داڑیاں دا تعالی بھی حیا کر جنہاں دے ماں باپ سلامت نے اللہ انہاں دی زندگی دراز فرما لے تے نوجوان نوں خدمت دی توفیق دے آمین جملہ سنیا سردار کفن تے لکھ مرسا میرا دین ایمان محمد ساڈا دین ایمان جن کا عقیدہ ساتھ دے بولے ساڈا دین ایمان محمد پیر میرے علی شاہ رحمتہ اللہ علیہ آپ نے فرمایا جیندا جگ پروانا سبحان اللہ اللہ تمہیں حضور دا بڑا سنا کھن پڑا میرے پاس
جندا جگ پروانا اے زین بھائی کہ جندا جگ پروانا اے صرف او بابا اے زہرا دا جدو مدینہ پاک تے پہلی نظر پیندی ہے تے جیڑی دعا منگو قبول ہو جائے پیر میرے شاہ سرکار رحمتہ اللہ علیہ بابا جی مدینہ شریف پہنچے نے اینج کر کے گنبد خضرا تے پہلی نظر پئی ہے کوئی دعا نہیں ہوئی جیڑا گئی مہر علی ہوے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں ذمہ دار نہیں میں نوکری پوری کرتا پیا اکو سبحان اللہ سبحان اللہ جڑا ایک دے میرے لیے وہ سپور کی منگنا ہے این کر کے مدینہ پاک تے پہلی نظر پئی ہے آپ نے ویکھ کیا کیا سبحان اللہ این کر کے تب پاک تے نظر پئی ہے ویکھ کے ایک گل کیتی جڑی اونچے بیٹھے ہو او ذرا اونچی زبان لا کے آپ نے فرمایا کہ تبا ولہ مایا سبحان اللہ مل کے آپ کو با جماعت عبادت کا چوکا سراب ہو گیا سبحان اللہ اللہ کرے بابا جی میرے حق کی دعا کرے چنگیا ماں دے پتر نبی نبی کریں دے نا علی علی کریں دے نعرہ حیدری اچل کے نعرہ حیدری میں یہ امامت حسین جملہ کہ بھائی جان ایک جملہ حکومت میں ویکھن لگا کیڑا بندہ حسینی بن کے بیٹھا ہے جے ماں چنگی ہووے تے کی ہوندا ہے جے ماں چنگی نہ ہووے تے مڑ کی ہوندا ہے بھائی جان جملہ کم سی صدام بھائی جے ماں میں سونا ہووے ماں میں سونا ہووے تے پتر یزید ہوندا ہے جے ماں زہرا ہووے پتر حسین ابن علی کوئی نعرہ تلا بے حاجی نے کتنی وڈی گل مبارک
ایک ایسا بوا ہے جتھے سلمان داڑی نال بخاریاں دے رہا چار بھائی تے ایک ایسا بوا ہے جتھے جناب سلمان فارسی جنوں جناب سلمان محمدی آکھیا گیا او داڑیاں نال بخاریاں دے رہا شہر دے لوگاں شاہ بلال اعظم صحیح نہیں دیندا بلال سارا شہر چھڈ کے اس بوا تے آ کے رومن لگ پیا جتھے انہوں پتہ سی میرے رومن دا مول پیدا میں اس بوا دی گل کراں جتھو دشمن خالی نہیں جاتا سجنا نو انکار کیویں ہو سکتا سلام کہ نہیں خوف زوال سبحان اللہ تسی میرے نال گل گئے ہو تے رمضان جان تے پھر اوکھ ہوندا نا کام تسی میرے ساتھ دینا ہے تاکہ میں دعا لے لواں جناب بلال فرما رہے سن جناب سلمان فرما رہے سن جناب عویس فرما رہے سن جناب صدیق اکبر فرما رہے سن جناب حسن علیہ السلام جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ موڈے تے بٹھا کے فرما رہے سن کہ نہیں خوف زمانا جی تھی بولو تو میں اگلا جملہ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عبداللہ ابن عمر کو بھیجا بھیج کے فرمایا جا حسن کو تحریر لکھوا کے لایا بابا تحریر دا کر سو کی جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگ پے جب میں مرا تو مر کے قبر جاواں تے کفن دے وچ او میری تحریر رکھ دینا بابا اس تحریر دا فائدہ کی ہوئے گا جناب عمر فرمان لگے جب فرشتے آون گے میرے کو سوال کرن گے تو میں آکھاں گا میں حسن تے حسین دی غلامی دی سند لے کے آیا اللہ سلامت رکھے میں گل کرتا پہ میں صحابہ دا عقیدہ دسن لگا جن دا عقیدہ میرے نال رل لے وہ کہہ سکدا ہے سبحان اللہ نہیں خوف زمانہ دا سبحان اللہ بھائی جان صاحب نے چلے کو دعا چا سن کہ نہیں خوف زمانہ ہاتھ لے گیا کوئی تے میرے کو لکسی کہ میں چاندی دے کپ توڑے سنہری جالیاں نے اینج کر کے گھر دے وچ غلامی دا پٹا پا کے اکھاں دے وچ خدیواں دی لڑی لے کے سرکار دو عالم نال مخاطب ہو کے ہوندا رو کے اندر پہ یا رسول اللہ چاندی دے کپ توڑے پورے پاکستان وچ پڑھن والے سنا خان میں سن دا پہلے واسطے حساب سے سبحان اللہ فرمایا کہ چاندی دے تنویر بھائی جاگ پانی دا ڈول گیا سبحان اللہ سبحان اللہ کسے دا زرفڑا برتن دا ڈول گیا
پانی دی تکائے حق اللہ سبحان اللہ سبحان اللہ کیونکہ 21 رمضان کی زیت میں علی پڑھنا سبحان اللہ سبحان اللہ دم حق دا برنا سبحان اللہ سبحان اللہ دم جو دم غافل سو دم کافل اچھا مرشد فرمایا دم سبحان اللہ چوی ہزار نماز فجر دی اچھا تو پنج کیڑیاں پڑھدا سبحان اللہ کیڑی گل کرن لگا حضرت امام جعفر صادق علیہ السلام کو کسی نے پوچھا ہے مولا تو 24 ہزار نماز والی گل اسی سن جم دے ہیں کہ الست ربکم تو اے صداما چل دی ہوندی 24 ہزار نماز دا کی مطلب ہوندا ہے امام جعفر صادق علیہ السلام نے پاک مصطفی دے پاک نواسے نے فرمایا ایک صحت مند بندہ دیہاڑی دے وچ 24 ہزار واری سا لیندا ہے تے ہر سا نال اللہ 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 کردا ہے ایندا مطلب 24 ہزار نماز ہے سبحان اللہ کیا بریک جملہ ہے بھائی واہ واہ ہاں اشارے میں بہت کچھ کہہ رہا ہے کیا بات سبحان اللہ سلامت رہو سلامت رہو ہن جملہ دوبارہ جی کیا اللہ کیا 24 ہزار نماز فجر دی اک تو پنج کے پڑھ دا اللہ میرے نبی فرمایا حق علی دے نال تے علی حق دے نال حق دے نال کہ دم حق دا بھرا نائے باویں کوئی سڑ جاوے اسا علی علی کرنا جدو اسی منافق دی تے مومن دی پہچان کرنی ہوندی سی اسی ذکر علی کرتے 21 سال دا علی خیبر دے میدان سینہ تان کے فرمارے سن میری ماں نے میرا نام حیدر رکھا ہے دعا سامنے رکھو آج دی رات دا صدقہ منگو سرکار مدینہ تو بابو اللہ سوالی بن کے آپ کو سبحان اللہ فریاد سوالی دی یا علی ادرک نہیں فی سبیل اللہ کیا فریاد
تیرا رجب نو پاک مولا علی دنیا تے تشریف لے اکی رمضان نو مولا علی دنیا تے تشریف لے کسے را میسر نہیں سعادت با کعبہ ولادت با مسجد شہادت سبحان اللہ تیرا رجب میرا موضوع نہیں لگل کرنا چاہتا تیرا رجب نو مولا علی لائے علی دی گھوڑی دی چار شبان نو موڑ علی آ رہا ہے بھائی واہ واہ میں پھر کہہ رہا تیرا رجب نو مولا علی آئے ہائے ہائے جملے تے معراج ہو جانی بھائی جان تیرا رجب نو مولا علی پاک مصطفیٰ دی چھوڑی اچ آئے سبحان اللہ محمد دا ناصر بن کے پاک علی دنیا تے تشریف لایا ہے چار شبان نو پاک حسین دا ناصر بن کے علی دا علی پتر عباس دنیا تے آیا ہے میں بس تے گل کرنا چاہتا ہوں ہر بندے رتر لینے نہیں میں گل دی خاص کہ منگتے دیا سبحان اللہ علی کے نام سے سب کچھ بدل جائے گا سر پہ طوفان بھی آیا تو ٹل جائے گا علی کا دشمن جو بھی ہے جہاں بھی ہے پاؤں شبنم پہ بھی رکھے گا تو جل جائے گا منگتے دیا آپ کو ذرا سبحان اللہ کون عباس میں کیڑے عباس نکل گئے نوجوان توجہ فرمانا نو لاکھ فوج سامنے کھڑوتی ہے نو لاکھ فوج سامنے کھڑوتی ہے علی دا علی پتر میدان دے وچ کھڑوتا ہے تے یزید دی فوجاں اکٹھیاں کر کے آندا پیا میرا عباس نال مقابلہ ہے میرا عباس نال مقابلہ ہے میرا عباس نال مقابلہ سبحان اللہ سبحان اللہ حالانکہ عباس دی تلوار حالے نہیں ہم وچ میں ایک جملہ آکھن دیو تے عقیدت دی محبت دی معراج رسی بھائی جان جن دس نیام دے وچ سُتی ہوئی تلوار 9 لاکھ بندے دے منہ تے 18 لاکھ اکھی ہوندیاں نے جن دی نیام دے وچ سُتی ہوئی تلوار 18 لاکھ اکھی دے وچوں نیندر کھو لوے اونوں عباس آ جا
سبحان الله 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 نعرہ حیدری یا حیدری بہت اکھا دیا راج نہیں ہوندا تے ننگا پنڈا راج نہیں ہوندا راج نہیں ہوندا دل وچ بکسے حیدر ہووے پینڈا ہی پوندا ہے اج نہیں تسی فرمائش سن بندے فرما رہے نے جناب سیدہ ثانیہ زہرا جناب زینب سلام اللہ سبحان اللہ سبحان اللہ ہن مینوں عقل اللہ نہ کری پتہ نہیں تیرا مجمع میرا ساتھ دے یا نہ دے میں ہن جناب سیدہ زینب پڑھ لگا بسم اللہ زینب تو ہاتھ بڑھ گئی ہے جس سے بات سے میں اپنی ماما کو دعا چاہتا ہوں جناب زینب پڑھتا پیا تیاں کو جناب زینب سنایا کرو تاکہ انہاں دے وچ حیا پیدا ہو سبحان اللہ کیا سبحان اللہ حیدری صاحب کمال ہے اپنی بیٹیاں نو اگے دین نو جناب سیدہ زینب پڑھایا کرو تاکہ انہاں نو پتہ لگے اسلام کیا ہے دین کیا ہے شریعت کیا ہے نوجوان توجہ زینب دو ہاتھ بڑھ گئی ہے ذوالفقار سے تسیں سن دے جاسو تے میں پڑھدا جاسا زینب دو ہاتھ بڑھ گئی ہے ذوالفقار سے جن نو باس تے سب کے بازو ملے نے میں نو منت کر کے اندا پیا بی بی دی عظمت نو سلام ضرور کری تے دو میں ہاتھ بلند کر کے آکھی زینب دو ہاتھ زینب دو ہاتھ بڑھ گئی ہے ذوالفقار سے یزیدیت کو کاٹ دیا چادر کے واسطے یزیدیت کو کاٹ دیا چادر کے وار سے خود اس لیے بھی آیا نہیں یزید کربل میں خود اس لیے بھی آیا نہیں یزید کربل میں اس کو زینب تیرے عباس سے ڈر لگا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان جب سے سر رکھا در خیر النساء کے سامنے جمنی سلامت رکھے جب سے سر رکھا در خیر النساء کے سامنے بھائی جان جب سے سر رکھا در خیر النساء کے سامنے اور فاطمہ زین جلدی بمی دھلے فاطمہ زینب سے باتیں کر رہی ہیں دوستو فاطمہ زینب سے باتیں کر رہی ہیں دوستو آئینہ رکھا ہوا ہے فاطمہ کے سامنے فاطمہ کے سامنے سوچتا تو ہوگا مرحب دیکھ کر خیبر کا درد سوچتا تو ہوگا مرحب لطف لینا بھائی جان سوچتا تو ہوگا مرحب دیکھ کر خیبر کا درد یہ کھلونا کیوں رکھا تھا مرتضی کے سامنے کھنچر بھی پریشان ہے کھنچر بھی پریشان ہے اور مقتل بھی شرمندہ ہے خولی ابن زیاد شمر شرمندہ ہے کہتے ہیں ہم نے تو کاٹ ڈالا تھا حسین پھر بھی زندہ ہے سبحان اللہ حسین پھر بھی زندہ ہے حضرت صاحب حیدری صاحب کیا بات اگر برا نہ لگے تو ذرا غور کرو سبحان اللہ اگر برا نہ لگے اگر برا نہ لگے تو ذرا غور کرو بسم اللہ اگر برا نہ لگے تو ذرا غور کرو سجاد اگر برا نہ لگے تو ذرا غور کرو علی کے جشن میں خاموشی ذرا شور کرو نعرہ حیدری سبحان اللہ
اچھا بعض لوگ آتے ہیں بعض لوگ اس طرح دے کہ بچہ کوئی شرارت کر لگا نا تے ماں یہ پتر فورن آ کے قریب آ کے تے جڑا ہے منہ مٹھا چونکے اندر میں میرے پتر نوں میرے دینوں کی ہو گیا تے بعض ماں پیو ہی ہوندے ہیں جو تو ایک ہور لا کے اندر ہن اگے ہاں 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 ٹھیک ہے ملا لوکاں دا ہن چوتھے مصرے تک تسا سفر کرنا ہے اگر برا نہ لگے تو ذرا غور کرو علی کے جشن میں خاموشی ذرا شور کرو علی کے جشن میں خاموشی ذرا شور کرو لاش مرحب پہ آ کے جبریل یہ کہتے ہوں گے مرتضیٰ کے سامنے شرارت بیٹا اور کرو مرتضیٰ کے سامنے شرارت بیٹا اور کرو کیا بات زیادہ پڑھ لیا اللہ کریم تو سلامت جناب حسین علیہ السلام نے فرمایا کہ دیا بجھا دیو جانے جا اگر ساری ماواں لوریاں دے وچ بچیاں نوں حسین دی بہادری دسن تے پھر اسی ارطغرل غازی بیٹھے دے توڑے نوں کیا کہہ رہے بہت اچھا ہے بہت اچھا میں اس کے اشارے میں بہت کچھ کہہ رہا ہوں حسین نوں وڈا کیڑا بہادر کوئی نہیں ہاں دیا بجھا ہے اللہ حسین پاک نے فرمایا جے نہ جانا چاہندا ہے جا سکتا ہے جنت دی ٹکٹ مٹھو لے جاؤ قیامت والے دن نانی نے تواڈی سفارش کر کے جے میں آپ کو پہلے تو میں جنت تک نہ پڑاواں تے میں حسین ابن علی نہیں ہوں لیکن اگر کسی نے میرے چہرے دا حیا ہے تے میں دیا بجھا دینا جا جانا ہے چلا جاوے کل حشر والے دن میں انہوں تو ناراض نہیں ہوں گا جناب عباس علیہ السلام نے فرمایا عباس دیا بجھا دے ہوں دیا بجھ گئے حسین دے جانے ساتھ حسین دے گوتے شریف فرما دیا بجھا ہے جو اجالے میں جا نہیں سکتا دیا بجھا ہے جو اجالا دو گئے سبحان اللہ سبحان اللہ علی آفت سبحان اللہ ہوں قبلہ شیر سننا ہے او دیا شانا کون سناوے میں کی دسایا جے ہستا دن چڑھ جا سبحان اللہ سبحان اللہ جی میں سبحان اللہ واہ جی بسم اللہ ضرور بولے تے پہنا تو سن فکھ لیتا کہتے میں پورا یاد ہے سبحان اللہ سبحان اللہ لیتا پہن شمس والليل ياسين سدرے کی تیرے رحمت دی نشان لکھیا سبحان کیا کہہ اونچا محل اسا سا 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 نبوت دا چٹی چٹی محمد دا نام کیا کہہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تو زین بھائی نے ٹھیک ہے کیا بات ماشاء اللہ لیکن
بابا جی محمد بھائی جی بسم اللہ مولا حسین دے شعر پڑھیں گے پڑھو جی سبحان اللہ بسم اللہ جی تو جانتا ہو سات سال دا حسین مسجد نبوی دے وچ کُلن نال دروازہ کھول کے تیزی دے نال نانے حسین نانے دی کوشش تے بیٹھ توجہ سات سال دا حسین مسجد نبوی دا دروازہ کھول کے پاک مصطفیٰ دی نماز دے وچ نانے دی کوشش تے آکھ بہ گیا سرکار دو عالم نے 70 تسبیح پڑھی جا کے حسین نے ماں نوں دسیا ماں رون لگ پئی آپ نے فرمایا اے حسین میرے بابا دی طبیعت دا خیال نہیں کیتا میرے بابا دی بزرگی دا خیال نہیں کیتا نکے نکے ہتھاں دے نال ماں نے ماں دے ہنجو پوج کے حسین پاک فرماون لگے اما جان تسی بے فکر ہو جاؤ جے میں 70 تسبیحاں دے بدلے 72 جانا قربان نہ کراں مینوں حسین ابن علی نہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ جے ماں دے ادب دا وال سکھن تے آ میرے حسین تسے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سی فرقے پا کے گلا روڑے چ بات کرنی نہیں نہیں اسی حسین دا ذکر نہیں کرنا فلانے کردا بھائی حسین تیرے نبی دا پتر ہے یار سبحان اللہ سبحان اللہ سلیم بھائی اگر ماں دے احترام دا ول سکھنا کہ آپ پیر حسین تو سکھ حسین نے پاک مانگ دا وعدہ کیتا وقت گزرتا گیا 10 محرم دا دن آیا فجر دی اذان علی اکبر پاک نے پڑھی وقت نہیں وقت اس بات دا متعمل نہیں گل لمبی کرا گل مختصر کردا پیا علی اکبر پاک نے اذان فجر پڑھی نماز حسین پڑھائی حسین اپنی ماں نال کیتا ہویا وعدہ پورا کیتا زمانے ویکھیا ویکھ کے گواہی دتی کیڑی گواہی بن لئی ماں باپ دی گل پلے حسین اگلا رمضان اس ویلے جہاں زندہ رہا مل کے جو سیری مل کے گونج آئے بن لئی ماں باپ دی گل پلے حسین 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 حسین تخت واسطے نہیں سکیا جن کا تخت پاک مصطفیٰ دی پشت بنے اس تخت پوٹی کرنا ہے حسین تیرا جواب کوئی نہیں کیا بات تیرے محب نو عذاب کوئی نہیں کیا بات تیرا مخالف کتھے بھی ہوے کرے عبادت ثواب کوئی کیا بات سبحان اللہ سبحان اللہ نام دی کروا دتے بلے بلے دیر دولت دے سبحان اللہ دیر دولت دے
محمد علی تسی وڈے بھائی ہو لیکن اج دی اس بدن دی سب تو اونچی سبحان اللہ جی آخری مصرع تے سنو گے لشکراں دے ڈیر نال ڈیر دولت دے ڈیر دولت دے ہو گئے لا تا سب ول پھر میرے بھائی جان نے اپنی جوڑی دے وچ اپنا پتر اٹھایا ہوا سی اسی طرح جنہاں نے پتر اٹھائے ہوئے نے اللہ انہاں دی زندگی کرے دی جنہاں کول پتر نہیں نے اج تے ذکر دا صدقہ اللہ پتر عطا سبحان اللہ میری ماں بہن تسی فرمان کے چھ پتر کھان لے مڑو این جی ہوندی ہے جویں رل جاندی ہے بالکل میں کو جھک ہے سبحان اللہ سبحان اللہ گلاس دبو کے گلاس بول جائے جن آنکھا چترو آگے میں سلام پیش کر باتے ہیں حسین دی ماں راضی ہوئے تو آگے لیکن جدو بہتر دی تعداد دی گنتی دی باری آئی ہے تو حسین اپنا چھے ماں دا پتر بھی شہداء دے میں شامل کیا تب جو فرمانا بھائی بن لئی لئی ماں باپ دی گلی کلے حسین نے حسین کی میں پلے پرنے لال چھے ماں دا اپنے پتر بندہ قربان کر دینا اللہ دے راتے مرے ہوئے برا دا پتر دے منا بڑا اکھٹا جنہیں برا ماں دے برا بیٹھو سے چومے کے لیے گل کرنا تیرہ سال دا قاسم دودھا بنا کے تو رہے میدان جنگ رہے جنہ ماں دے پتر بیٹھے ہو اللہ رنگ خوشی مان لال چھے مان دا تیرہ سال دا میر قاسم سیرہ بند کے گئے تے گبرو سیرے آبا روزے سوکھے نہیں بچے تو نارے مار کے سارا کچھ لے لال چھے مالا دے گبرو شیرے آمالا شیرے آمالا کوئی پتی سالا تے کوئی بچہ حسین سبحان اللہ
اللہ کریم تواری محبت نے قبول فرمائے جو بھائیان حکم میں ایک شعر پیش کر کے حاضر مکمل ہو گئے اگر زیادہ دیر بیٹھا ہوں بے حد معذرت چاہتا ہوں جو بھائی جان نے ایک شعر پیش کر کے حاضر مکمل اللہ کریم تواری بستہ رکھے اچھیا نبی اچھیا لمیا نعرہ حیدری یا علی سبحان اللہ سبحان اللہ ہاں مائیں بے تیرے ویکھ لئی مائیں بے تیرے زین بھائی انہوں نے گھر والے نے ہر سال کی طرح بلن سجائیے بازار سجایا گھر نو سجایا اللہ نے بہت سجا دے گھر نو سجایا سجا کے ناتھ خان بلا کے سارے مہمان بلا کے اسی کملے نہیں اسی جلے نہیں اسی اس واسطے سارا اہتمام کیتا ہے صرف اور صرف ساڈا ایمان ہے جتھے سونے دی محفل سجے نا سونا اوتھے آ پا جاندا بے شک بے شک عقیدہ پڑھدا پیا ہاں مانگی میں تیرے چک چر خاگلی بچنا میں لوکا پانے سوت کچھ دی ہوئے تاندے تیری آیا ہو
ਪਹੁੰਚਈਆਂ ਇਸ ਵੇਲੇ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਮੈਨੂੰ ਜਿਸ ਵੇਲੇ ਮੈਂ ਮਰ ਮੁਕਾਂ ਕੀ ਬਾਤ ਹੈ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਹੋਰ ਕੋਈ ਸੁਭਾਨ ਅੱਛਾ ਬਰੋ ਬਰੋ ਹਾਂ لسیدا میرے ہاتھ کٹورا لسیدا